نبی ولی صدیق بیٹھے اسے مخاطب کر کے حضور نے آخیا السلام علیکم ایھا نبی و رحمت اللہ. گل سلام دی ہوئی سی تے ساڈے لیے سلام دا موقع کہڑا چنے جڑا مومن دی معراج ہے. دجے چلتے پھرنا پڑھتے فرمایا اوتھے پڑھ جدوں تو اللہ دے کول اینا پہنچ گیا کہ اللہ نے آخیا بہ جا ہن تینوں کھڑا بھی نہیں رکھنا بٹھا لیا تینوں پیار نہ ایڈی عزت کیتی تیری. اوتھے پھر رسول دے احسان نو یاد کری گیا السلام علیکم ایھا نبی و رحمت اللہ وبرکاتہ. اے نبی سلام ہوے تیرے تے رحمتاں آن تے برکتاں آن. اے اندر جویں اللہ لی کچھ نہیں رہ گیا ہن دین لی کوئی رہ گئی شاید جڑی ہور دینی ہن. التحیات زبان آ گئی صلوات بدن آ گیا طیبات مال آ گیا. یہ بندے دے پلے سی سر تو پیراں تک اپنا آپ سی یا مال سی دے بیٹھا اللہ. ہوں رسول علیہ السلام نے تین شاید دیتیاں جس تو بعد کوئی شاید رہ گئی باقی جڑی رسول لی کرنا چاہنا تو نہیں رہی. سلام سلام اعتراض ختم ہو گیا مخالفت ختم ہو گئی نکتہ چینی ختم ہو گئی. اللہ دے رسول نے گارنٹی دیتی بے ساری زندگی میرے دل چ اگر آیا نا تو بیویاں زیادہ کیوں کیتیاں تو جنگاں کی تو میں کافر میرا سلام پھر کتنے رہ گیا. ایک بے ایمانہ دے زیر اثر لوگ بچے خراب ہو گئے کوئی پوچھتا کی کوئی کتاب اور کافر بے ایمانہ رسول میں من دے جے کہ تو چوڑیاں دے پتر رسول سلام دا مستحق ہے. السلام علیکم ایھا نبی اے اللہ دے رسول اسی گارنٹی دیتی تینوں کہ ساری طرفوں کوئی مخالفت نہیں کوئی اعتراض نہیں کوئی نقطہ چینی اسی تینوں اللہ دا نبی مننے نقطہ چینی کر سلام اعتراض ختم عیب کوئی نہیں کرنا نقطہ چینی مگر اتنے گل نہیں مکدی. عیب میرا نام بیان کرنا کوئی گل نہیں کوئی خوبیاں بھی دسو نا کہ کوئی ہے بھی پلے کسی دے عیب نہ تو بیان کرو.